بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اعلیٰ واسطے ہے. درود و سلام سید الانبیاء امام الانبیاء خیر الورا حبیب کبریا منبع رشد و ہدا والی بطحا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات بے شمار ان گنت لا تعداد درود و سلام اور سلام ہے. صحابہ کرام، اہل بیت اعظام، اولیاء کرام، تابعین اعظام، محدثین اعظام، بزرگان دین دیاں خبراں تے کروڑا رحمتہ نازل ہون. پچھلے جمعے سورہ حجرات دی پہلی آیت دی تفسیر و تشریح بیان کی گئی سی. انشاءاللہ تعالی سورہ حجرات دی دوسری آیت انشاءاللہ اس کی تفسیر تشریح بیان کریں گے. اللہ رب العالمین بیان کرنے دی اور سانو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. یا ایہا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا. اے نبی بے شک اسی تہانو گواہ ڈرانے والا اس دنیا کائنات تے بھیجیا ہے. کہ اللہ دے پاک پیغمبر دی صفات نے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اس تو پہلے میں اپنی بات شروع کراں کہ اللہ دے پاک پیغمبر اس دنیا کائنات تے آئے ماہ ربیع الاول دے اندر 9 ربیع الاول، جس تے مورخین محدثین دا اتفاق ہے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم 9 ربیع الاول پیدا ہوئے اور آپ علیہ السلام دی وفات مبارک 12 ربیع الاول سوموار دے دن ہوئی ہے. یہ موضوع ولادت وفات دا سی بہت بار سنیا ہے. انشاءاللہ تعالی کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا احترام کس طرح کیتا جائے اس عنوان تے اس آیت تشریح کرنی ہے. پچھلے جمعے کہ آپ علیہ السلام دی بات دا احترام، آپ دے حکم دا احترام، آپ دی بات دا آپ دے قول دا احترام کیتا جائے اور آپ دی ذات دا کس طرح احترام کیتا جائے. اللہ رب العالمین نے اس آیت دے اندر ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا بالقول كجهر بعضكم
لِبَعْضٍ أَن تَهْبَطَ أَعْمَالُكُمْ۔ اے ایمان والو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنی آواز نو اللہ دے پاک پیغمبر اپنے نبی دی آواز تو اونچا نہ کریا کرو، اونچا نہ بولیا کرو، اونچیاں آوازاں دے نال اللہ اپنے پاک پیغمبر دے سامنے نہ بولیا کرو۔ اگر بولو گے ہم تہبط اعمالکم، کتے تسی اپنے اعمالاں برباد نہ کر لو۔ بنو تمیم دے کچھ لوگ اللہ دے پاک پیغمبر دے کول فیصلہ کروان واسطے آئے کہ اللہ دے پاک پیغمبر جی ساڑھے قبیلے دا سردار مقرر کر دے، ساڑھے قبیلے دا کوئی سردار مقرر کر دے، اس توڑے کول فیصلہ واسطے آئے ہیں۔ تو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ تشریف فرمانے، آپ علیہ السلام نے اپنے دو ساتھیوں دے کولوں مشورہ طلب کیتا، اے ابو بکر عمر تسی مشورہ دو کہ اس قبیلے دا سردار کس نو مقرر کیتا جائے، کیڑا سردار بنایا جائے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا مشورہ دیتا کہ اللہ دے پاک پیغمبر جی فلاں بندے نو سردار بنا دیو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اے مشورہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ پسند نہ آیا کہ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فلاں بندے نو سردار بنانا چاہتے ہیں۔ حضرت عمر نو اے مشورہ پسند نہ آیا، بحث و تکرار چل دی رہی، بحث و تکرار کردیاں آوازاں اونچیاں ہو گئیاں، اونچیاں آوازاں ہو گئیاں، بحث و تکرار کردیاں غصے اندر آ گئے، اونچیاں آوازاں بول لیاں۔ اللہ رب العالمین نے اسے وقت ہی اے آیت کریمہ نازل فرمائی، اے میرا پاک پیغمبر انہاں لوگاں نو کہہ دیو اگر تواڈے درمیان تواڈا نبی موجود ہے، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اے ایمان والو اگر تواڈا نبی تواڈے درمیان موجود ہوئے تو اپنے نبی دی آواز تو اپنی آوازاں نو اونچیاں نہ کریا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جو آیت کریمہ نازل ہوئی، دیکھو صحابہ کرام اللہ دے پاک پیغمبر دا احترام کس طرح کریا کر دے۔ آیت کریمہ نازل ہو گئی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آیت سنی، حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ حضرت عمر فاروق اتنی آہستہ دنال جدو بھی اللہ دے پاک پیغمبر دنال بات کر دے، اتنی آہستہ دنال کر دے کہ قریب کھڑے بندے نو آواز نہیں سن دی سی، حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر دوبارہ پوچھے عمر کی آکھے ہے، یعنی اتنا ڈر پہ گیا اس آیت کریمہ دا کہ اللہ رب العالمین حکم نازل کر دیتا ہے کہ اے ایمان والو اپنے پاک پیغمبر دی آواز تو اپنی آوازاں اونچا نہ کریا کرو۔ تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے یہی کیفیت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ ہو گئی۔ حضرت ابوبکر صدیق نے قسم کھا لئی کہ آج تو بعد میں اللہ دے پاک پیغمبر دی آواز تو میں اپنی آواز اونچا نہیں کریں۔ کیوں؟ اللہ دا حکم آگے، احترام ہے صحابہ کرام دا۔ اور ایک صحابی اور ہے، انہوں کا نام ہے ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ۔ کوئی وفد آندہ، سفیر آندے، اللہ دے پاک پیغمبر ثابت بن قیس نو کے کریا کر دے، کیا ثابت بن قیس میرا حکم پڑھ کے انہوں نے سنا دے۔ اور ثابت بن قیس دی آواز قدرتی اونچی سی، قدرتی اونچی سی، تو اللہ دے پاک پیغمبر کیونکہ اے فصیح اللسان فصیح البلیغ، یعنی اگر گفتگو کریا کر دے، بزان تقریر کریا کر دے، لوگاں دے سحر تاری ہو جاندے، نہیں فصیح اللسان، نہیں اتنی فصیح اپنی زبان والے،
اور گفتگو کر دے لوگوں تے سحر تاری جاری ہو جاندہ، جادو تاری ہو جاندہ، لوگ محو ہو جاندے گفتگو سنن واسطے، ان اونچی آواز سی قدرتی۔ تو آیت کریمہ نازل ہو گئی، تے ثابت بن قیس رضی اللہ تعالیٰ نے اپنے آپ کو گالندی محسور کر لے کہ میں باہر جاواں گا، اللہ دے پاک پیغمبر نال گفتگو کراں گا تے میری آواز اونچی ہو جائے گی، میرے تے اعمال برباد ہو جائیں گے۔ کیوں اللہ دا حکم ہے ان تحبط اعمالکم، اے ایمان والو اپنے پاک پیغمبر دی آواز تو اگر آواز اونچی کرو گے تو اڑے اعمال برباد ہو جائیں گے۔ تو ثابت بن قیس رضی اللہ تعالیٰ نے اپنے آپ کو گھر دے اندر معصور کر لیا۔ تو اللہ دے پاک پیغمبر نے پوچھا ہے میرے صحابہ، اج ثابت بن قیس نظر نہیں آ رہے، نمازہ ٹائم ہی نظر نہیں آندے۔ حضرت سعد بن معاذ نے پوچھا کیوں یہ ہمسائے سن حضرت ثابت بن قیس دے؟ تو آپ نے پوچھا سعد کی وجہ تیرا ہمسایہ نمازہ پڑھن نہیں آندا، وجہ کی ہے؟ فرمایا اللہ دے رسول جی مینوں تے کسے بات دے علم، فرمایا کتے بیمار تے نہیں ہو گئے؟ فرمایا اللہ دے رسول مینوں علم نہیں، میں معلوم کر کے تو انہوں دس دیواں گا کہ حال چال پوچھیا اے ثابت تیرا اللہ دے رسول پوچھ رہے سن تو کیوں نمازہ پڑھن واسطے نہیں آنا مسجد کے اندر، وجہ کیا ہے؟ فرمان لگے اے سعد میری آواز اونچی ہے، اللہ دا حکم آگئے کہ اپنے پاک پیغمبر دی آواز تو اونچی نہ کریا کر، میں نے ڈر پہ آگیا کہ میری آواز اللہ دے پاک پیغمبر دی آواز تو اونچا نہ ہو جائے۔ فرمایا اللہ دے پاک پیغمبر سے بلا رہے ہیں، ڈر دے جے اللہ دے پاک پیغمبر دے کھول۔ فرمایا ثابت کی ہویا تو اپنے آپ گھر دے اندر ہی معصور کر لے، قید کر لے؟ فرمایا اللہ دے رسول جی اللہ دا حکم آگے کہ تھوڑے تو اپنی آواز اونچی نہ کریے، میری آواز اونچی ہے، میں نے ڈر ہے کہ میرے اعمال برباد نہ ہو جائیں۔ فرمایا اے ثابت بن قیس تیری آواز سے قدرتی اونچی ہے، تیرے اعمال برباد نہیں ہونگے، میں محمد اعلان کرنا کہ تو جنتی ہے، تو جنتی ہے، تیری آواز قدرتی اونچی ہے، کوئی گل نہیں۔ تو صحابہ اکرام بیان کر دے، اسی لوگاں آکھیا کر دے کہ اگر کسی نے جنتی ویکھنا ہوئے چلدا پھردا زمین تے ثابت بن قیس نو ویکھ لو۔ جن اتنا اللہ دے پاک پیغمبر دا احترام، اللہ دے حکم دا احترام ہے، کیا سانو آج اللہ دے حکم دا احترام ہے؟ کیا اللہ رب العالمین دے حکم دی حکم عدولی نہیں کر دے؟ صحابہ اکرام اللہ اور اس رسول دا حکم دا اور آپ دا احترام کس طرح کریا تھا؟ اللہ اکبر۔ آئیے اگے چلیے، اللہ رب العالمین نے دوسری آیت کریمہ دے اندر آپ علیہ السلام دے عزت توقیر کرن دا واضح حکم دیتے، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، اے میرا پاک پیغمبر اسی تانوں دنیا تے بھیجے گواہ بنا کے، خوشخبری دینے والا، ڈرانے والا، کس چیز دیاں خوشخبریاں دینے والا، جنت دیاں خوشخبریاں دینے والا، جنت دیاں خوشخبریاں دینے والا، کس چیز تو ڈرانے والا، جہنم تو ڈرانے والا، اللہ دے عذاب تو ڈرانے والا، قبر دے عذاب تو ڈرانے والا، اللہ دے کولو ڈرانے والا۔ اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر نو اس دنیا کائنات تے بھیجے۔ اللہ دے پاک پیغمبر دے آن تو پہلا لوگ ضلالت دے اندر سن، لوگ گمراہی دے اندر سن، لوگ بھٹکے ہوئے سن، بیٹیاں نو زندہ درگور کر رہے سن، بتاں دی پوجا کیتی جا رہی سی، عورتاں نو حقیر سمجھیا جاندا سی، عورتاں دا حق ماریا جاندا سی، جانوراں دے نال بدسلوکی کیتی جاندی سی، حتیٰ کہ زندہ جانور دا کھڑا ہویا گوشت اتار لیندے سن اور جانور دے جسم ساڑ دیندے سن، اتنی گمراہی۔ لیکن اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر نو اس ضلالت نو مکان واسطے، اس گمراہی نو مٹان واسطے اس دنیا کائنات تے بھیجے۔ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا،
اے دنیا کائنات والوں بے شک اسی اپنے پیغمبر نو بھیجے گواہ بنا کے دنیا تے ڈرانے والا خوشخبری دینے والا مبارک ہو جہاں والو تمہارا رہنمایا مبارک ہو جہاں والو تمہارا رہنمایا خدائے پاک کا بیجا ہوا ایک مقتدایا اور بھٹکتے پھر رہے تھے ہم بیابان ضلالت میں اور بھٹکتے پھر رہے تھے ہم بیابان ضلالت میں ہماری رہبری کو پیکرے صدق و وفایا اور نکالا ڈوبتوں کو دریائے ضلالت سے اور نکالا ڈوبتوں کو دریائے ضلالت سے مریضان ضلالت کے لیے بن کر شفایا مبارک ہو جہاں والو تمہارا رہنمایا اللہ دے پاک پیغمبر اس دنیا کائنات تے آئے ڈرانے والے خوشخبریاں دینے والے لیکن لالی اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر دی عزت کرن دا طریقہ بتا دیتا ہے ایمان والو لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہم وتوقروہم وتسبحوہ بکرۃ واسیلا اے ایمان والو اگر تسی اللہ اور رسول تے ایمان لے آؤ وَتُعَزِّرُوهُ اپنے پیغمبر دی عزت کرنی ہے وَتُوَقِّرُوهُ اپنے پاک پیغمبر دی توقیر کرنی ہے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اور اللہ رب العالمین دیاں صبح و شام تسبیحاں بیان کرنی ہیں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابہ اکرام احترام کریا کر دے ایک دن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابی پوچھتے نے کیا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جی تسی بڑے ہو یا اللہ دے پاک پیغمبر بڑے ہو تسی بڑے ہو یا اللہ دے پاک پیغمبر بڑے نے حضرت ابوبکر صدیق دا احترام دیکھو بات ایک ہی سی فرمان لگے اللہ دے پاک پیغمبر شان مرتبے اندر بڑے نے لیکن میں پیدا پہلے ہوئے ہوں اے نہیں آکھے میں بڑا ہوں اتنی الفاظ اندر بھی گفتگو کرن دے اندر بھی آپ علیہ السلام دا ادب و احترام کریا کر دے کہہ سکتے کہ میں بڑا نہیں کہنے لگے اللہ دے پاک پیغمبر شان مرتبے مقام دے اندر اللہ دے پاک پیغمبر بڑے نے لیکن میری ولادت پہلے ہوئی ہے اسی طرح حضرت اسرم رضی اللہ تعالی اللہ دے پاک پیغمبر دے کول بیٹھے ہوئے اللہ دے پاک پیغمبر نے اس طرح پوچھ لیا اسرم میں بڑا یا تو بڑا اسرم میں بڑا یا تو بڑا ہے حضرت اسرم فرمان لگے اللہ دے پاک پیغمبر جی تسی نیک بھی بڑے ہو شان اندر مقام بھی تہاڈا بڑا ہے لیکن ولادت پہلے میری ہوئی اے نہیں آکھے میں بڑا نہیں فرمایا اللہ سو جی ولادت پہلے میری ہوئی ہے لیکن شان مرتبے اندر تسی بڑے ہو یعنی گفتگو کرن دے اندر بھی اللہ دے پاک پیغمبر دے ادب و احترام دا خیال کریا کر دے اللہ دے پاک پیغمبر دے عزت کریا کر دے آپ دی توقیر کریا کر دے آئیے صحابہ اکرام ادب و احترام اللہ دے پاک پیغمبر واسطے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر ہجرت کر کے آئے مدینے اندر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ واقعہ بہت لمبا ہے
آپ دے گھر دے سامنے اونٹنی بیٹھ گئی. اللہ دے پاک پیغمبر نے ابو ایوب دے انصاری رضی اللہ تعالیٰ دے گھر دا آپ علیہ السلام نے انتخاب فرمایا. آپ علیہ السلام ٹھہر گئے. حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ دے مکان 2 منزلی مکان، ایک کمرہ اوپر ہے ایک کمرہ نیچے ہے اور کچھ سین. حضرت ابو ایوب انصاری دے گھر دا آپ علیہ السلام نے نچلے کمرے دا انتخاب فرمایا. کیوں؟ آپ علیہ السلام نو آسانی سے آن جانے والے واسطے کوئی ملن واسطے آ جاندے. آپ علیہ السلام نو آسانی سے آپ نے نچلے کمرے دا انتخاب فرمایا. رات ہو گئی. حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دی بیوی سو گئے. ادھی رات ہوئی، جاگ آئی، فوراً اپنی بیوی نو اٹھایا. آندنے گھر والی، اللہ والی، اللہ دے پاک پیغمبر نیچے ستے نے، اسی اتے ستے ہیں. اللہ دے پاک پیغمبر دی شان دے مطابق نہیں کہ اللہ دے پاک پیغمبر نیچے ہون تے اسی اتے ہوئیے تے ساڑی غیرت کس طرح گوارا کر دی. یعنی اتنا آپ دا ادب و احترام ہویا. تب وہ ایوب انصاری فرماندے نے، مسلم دی حدیث ہے کہ ساری رات جا کے گزار دیتی ایک کونے اندر کہ پتہ لگے کہ اس چھت کے نیچے اللہ دے پاک پیغمبر نہیں ستے کہ آپ علیہ السلام ہٹوے نے. ایک کونے اندر جا کے بیٹھ گئی. ساری رات اپنی بیوی نو لے کے ایک کونے اندر گزار دیتی تاکہ اللہ دے پاک پیغمبر دی گستاخی نہ ہو جائے. صبح ہوئی، اللہ دے پاک پیغمبر دے سامنے معاملہ پیش کیتا. اللہ دے پاک پیغمبر جی ساڑی غیر گوارا نہیں کر دی، لا لو سقیفت انت تحتہ، کہ تسی تھلے ہو تے اسی اتے ہوئیے. ساڑا ایمان جالت نہیں، میری غیر گوارا نہیں جن دی. تھوڑی شان دے خلاف ہے کہ تسی نیچے تے اسی اتے ہوئیے. آپ فرمان لگے ابو ایوب انصاری مینوں آسان نہیں ہے، لوگ آندے جاندے نے. فرمایا اللہ رسول جی نہیں، میری غیر گوارا نہیں کر دی. تسی نیچے ہو میں اوپر ہوا، اس واسطے میرا اصرار ہے کہ تسی اوپر چلے جاؤ. حضرت ابو ایوب انصاری اصرار کیتا. اصرار تے اللہ دے پاک پیغمبر اوپر چلے گئے. حضرت ابو ایوب انصاری اپنی بیوی اپنے بچوں لے کے نیچے آ گئے. کیوں؟ آپ علیہ السلام دا ادب و احترام. اس طرح ایک واقعہ ہے اسد الغابہ دے اندر کہ رات میں اٹھے کڑا پانی دا پریا ہوئے. حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ کڑا پانی دا بھریا ہوئے. رات جاگ آئی، اٹھے تے کڑا پانی اندھیرا سی، پیر وجیا کڑا ٹوٹ گیا، پانی سارا کمرے اندر پھیل گیا. فرمایا اللہ رسول نے مشکل پیدا ہوئے گی، یہ پانی چھت دے نیچے جائے گا تو اللہ دے پاک پیغمبر دے آرام میں خلل پیدا ہو جائے گا. جڑی چادر سردی دا موسم ہے، فرمان لگے سردی دا موسم سی، جڑی چادر صرف ایک چادر سی میں اور میری بیوی دیکھو، جڑی اب اسی رات کو سون لگے اپنے اوپر لیندے سی، اسی اسے چادر اسے کھیس دے نال جلدی جلدی اس پانی نو سمیٹے. وہ ساری رات اسی کونے اندر گزار دیتی تاکہ اللہ دے پاک پیغمبر دے آرام اندر خلل نہ پیدا ہو جائے کہ چھت چوئے گی اللہ دے پاک پیغمبر دے آرام اندر خلل پیدا ہو جائے. کیوں؟ اللہ دا حکم ہے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اپنے پیغمبر دی عزت کرنی ہے، اپنے پیغمبر دا احترام کرنا ہے. صلح حدیبیہ دا موقع مکے دی طرفوں سفیر بن کے آئے عروہ بن ثقفی. بعد دے اندر 5 سال بعد دے اندر صلح حدیبیہ تو مسلمان ہو گئے. عروہ بن ثقفی سفیر بن کے آئے اللہ دے پاک پیغمبر دے کول.
آپ علیہ السلام نو آندے نہیں اے محمد صلی اللہ علیہ وسلم آ جڑے تیرے ساتھی تیرے کول بیٹھے نے انہاں نے تیرے ارد گرد ڈیرا لگایا ہے اے تینوں گھیر کے بیٹھے نے اگر تیری مکے والیاں نال جنگ ہو گئی اے تیرے ساتھی تینوں چھڑ کے دوڑ جان گے تینوں چھڑ کے اکیلیاں چھوڑ کے چلے جان گے تو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرمان لگے جا عروہ لات مناد دی جا کے شرمگان چوس یعنی گالی دیتی کہ عروہ جا جا کے لات مناد دی شرمگان چوس اسی اللہ دے پاک پیغمبر چھوڑ جاواں گے اسی اللہ دے پاک پیغمبر نہیں چھڈن والے تھوڑی دیر گزری عروہ بن ثقفی اللہ دے پاک پیغمبر دی داڑھی میں پکڑ دا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ کول بیٹھے نے دبکا مارا غصے اندر آ گیا عروہ اللہ دے پاک پیغمبر دی داڑھی تو اپنا ہاتھ اٹھا تو کافر ہو کے اللہ دے پاک پیغمبر دی داڑھی میں ہاتھ لگا رہے غصے اندر آ گئے تے اللہ دے پاک پیغمبر دے صحابہ اکرام دے یعنی اوتھے رہ کے تھوڑا منظر ویکھ رہے کہ اللہ دے پاک پیغمبر دے صحابہ آپ دی کس طرح عزت کر دینے آپ دا احترام کر دینے اگر اللہ دے پاک پیغمبر وضو کر دینے تے وضو دے قطرے زمین تے گرن نہیں دیندے بلکہ اپنے ہتھاں تے لے کے اپنے جسم تے ملنا شروع کر دیندے اگر اللہ دے پاک پیغمبر اپنا ہتھوں کو مبارک لعاب مبارک پھینک دینے اے لعاب مبارک آپ علیہ السلام دے منہ چوں نکل دے اپنے ہاتھ اگے کر کے اپنے جسم تے مننا شروع کر دیندے یعنی آپ دا ادب و احترام اتنا ویکھیا اتنا متاثر ہویا جا کے قریشن جا کے آندے ہو مکے والے ہو میں اللہ دے پاک پیغمبر دے کول محمد صلی اللہ علیہ وسلم دے کولو ہو کے آیا میں نجاشی بادشاہ دے کول بھی گیا میں قیصر کول بھی گیا میں ایران دے بادشاہ کول بھی گیا لیکن وہ دے ساتھی وہ دی اتنی عزت نہیں کر دے جتنی محمد دے ساتھی وہ دی عزت کر دیں صلی اللہ علیہ وسلم جس طرح اللہ دے پاک پیغمبر دے صحابہ آپ دی عزت کر دینے آپ دا احترام کر دینے اتنے میں کئی بار نجاشی میں ویکھیا میں قیصر میں ویکھیا میں ایران دے بادشاہ میں ویکھیا دے سبائی اتنی عزت نہیں کر دے جتنی محمد دے ساتھی وہ دی عزت کر دے تو دی گل مان لو جو کہندے وہ دی گل مان لو کہے عروہ ثقفی قریشان جا کے کہے عروہ ثقفی قریشان جا کے میں شاہان دے شاہی درباران ڈٹھا زمانے وچ ایسی مثالی نہیں ملدی زمانے وچ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاران ڈٹھا وضو قطر گردے او نس نس کے پکڑن محبت نال مل دے رخساراں ڈٹھا گرے تو کدی چھٹ نام زمین اتے میں ایسا کدی بھی نظارہ نہ ڈٹھا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہم وتوقروہم وتسبحوہم بکرتا واسیلا یا ایہا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے ایمان والو اپنے نبی دی آواز تو اپنی آوازاں اونچیاں نہ کریا کر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ خلافت دا دور ہے اس طرح حضرت عمر فاروق مسجد مصلی تے بیٹھے ہوئے تے سیر اندر دیکھا کہ دو ساتھی نے تے اونچی اونچی آواز دنال مسجد نبی اندر بول رہے ہیں اونچی آوازاں کس رہے ہیں جس طرح چند مہینے پہلے مسجد نبی توہین کیتی گئی مسجد نبی اندر رہ کے مسجد نبی اندر اونچی آوازاں کسیاں گئیاں گالیاں نکالیاں گئیاں مسلمان ہو کے مسجد نبی توہین کیتی انہاں
بدبختان یہ نہیں گوارا کیتا کہ اللہ دے پاک پیغمبر دا روزہ مبارک مسجد نبی اندر موجود. اسی مسلمان ہو کے گالیاں نکال رہے ہیں سیاست دے اندر آ کے. اسی مسلمانوں گالی نکال رہے ہیں اللہ دے پاک پیغمبر مسجد نبی نے سین اندر رہ کے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دیکھا کہ دو بندے اونچی آوازاں دے نال پکار رہے ہیں، اونچی آواز گلاں کر رہے ہیں. فرمایا جاؤ انہاں دونوں بندے پکڑ کے میرے کول لے آؤ. فرمایا کتھوں کون آئے، کتھوں آئے، کون ہو، کی تہاڈا پتہ ہے؟ فرمایا عمر فاروق جی اسی طائف دے رہن والے لوگ ہیں. فرمان لگے تسی مہمان ہو، مسافر ہو، اگر تسی مدینے دے رہن والے ہوندے میں تانوں ضرور کوڑے لگا دیندا. کیوں تسی مسجد اللہ دے پاک پیغمبر دے روزے دے کول بیٹھ کے مسجد نبوی اندر موجود ہو کے اونچی آواز نال پکار رہے، تو انہیں احترام نہیں کہ اللہ دے پاک پیغمبر دا روزہ مبارک موجود ہے. اللہ اتنی توقیر کریا کر دے، اتنا احترام کریا کر دے. حتیٰ کہ صحابہ اکرام بیان کر دے نہیں کہ اگر کوئی صحابی اللہ دے پاک پیغمبر دی دعوت کردہ تو آپ علیہ السلام نے نال صحابہ اکرام چلے جاندے، آپ علیہ السلام نال لے جاندے. تو کسی صحابی دی جرت نہیں ہوندی سی کہ اللہ دے پاک پیغمبر تو پہلے لقمے نو ہاتھ لگا لے. نہیں اتنا ادب و احترام کریا کر دے. اور جدو آیت نازل ہو گئی لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اے ایمان والو اپنے قدم اللہ دے رسول تو اگے نہ بڑھایا کرو. جو آیت سنی تو کسی صحابی دی جرت نہیں ہوندی سی کہ اللہ دے پاک پیغمبر دے قدم تو اپنے ایک قدم آگاہ کر لو. اتنا ادب اتنا احترام کریا کر دے، آپ اتنی توقیر کریا کر دے. ہاں اگر اللہ دے پاک پیغمبر حکم دیا کر دے پھر صحابی جایا کر. یہ ہے اللہ دے پاک پیغمبر دا ادب و احترام. یہ نہیں کہ اللہ دے پاک پیغمبر دے نال خالی محبت کیتی جائے، آپ دے نال صرف پیار کیتا جائے، بلکہ آپ دے نال محبت کیتی جائے، آپ دا ادب و احترام کیتا جائے، آپ دی بات دا بھی احترام کیتا جائے، آپ دی بات دا بھی اور آپ دی ذات دا بھی احترام کیتا جائے. اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر نو اس دنیا کائنات تے بیچ کے اس امت احسان کیتا ہے. اور احسان اللہ رب العالمین نے اپنے قرآن مجید میں جٹلایا ہے. کیا ایمان والو میں اپنے پاک پیغمبر نو تہاڈے اوپر بیچ کے احسان کیتا ہے. اللہ رب العالمین نے آسمان بنایا، زمین بنائی، کتنی نعمتاں دے نال نوازیا اللہ رب العالمین نے، لیکن لفظ احسان نہیں بولیا. جو میرے پاک پیغمبر دی باری آئی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اے ایمان والو میں تواڈے اوپر احسان کیتا ہے اپنے پاک پیغمبر نو اس دنیا کائنات تے بھیج کے. میرے پاک پیغمبر دے آن تو پہلا تسی گمراہی اندر سو، میرا پاک پیغمبر آیا، میرے پاک پیغمبر نے تانوں گمراہی تو نکالیا، ضلالت تو نکال کے روشنی کی طرف لے آئے. اللہ نے احسان کیتا ہے. اج اسی اللہ دے پاک پیغمبر دے جی اللہ دے پاک پیغمبر آئے اسے اس خوشی دے اندر عید منا رہے ہیں، عید میلاد النبی. آئیے میں اس سے آیت دے اوپر ہی ایک نقطے دی بات کرن لگا، ذرا غور دے نال سننا کہ ساڈے بھائیوں دا عقیدہ ہے کہ اللہ دے پاک پیغمبر حاضر ناظر ہیں. ذرا بات غور دے نال سننا. اللہ دے پاک پیغمبر جی ہر جگہ موجود نے، ہر جگہ موجود نے اللہ دے پاک پیغمبر. وہ بھی آندا ہے کہ اللہ دے پاک پیغمبر میرے گھر آن گے. کوئی آندا میرے گھر آن گے، کوئی سیالکوٹ بیٹھا ہے، کوئی کراچی بیٹھا ہے، کوئی دنیا دے کسی سے اندر بیٹھا ہے، آندا ہی میرے گھر آن گے اللہ دے پاک پیغمبر 12 ربیع الاول. یہ ساڈا عقیدہ ہے انہاں بھائیوں دا.
اسے خوشی دے اندر آ کے عید میلاد النبی والے دن ڈول باجیاں دے نال اونچی آوازاں پکاریاں جاندیاں نے، اونچی آوازاں دے نال ڈک لگائے جاندے نے، اونچی آوازاں دے نال نعرے لگائے جاندے نے۔ عقیدہ بھی ہے کہ حاضر ناظر نے، لیکن اونچی آوازاں دے نال کیوں؟ اللہ دا حکم ہے کہ ایمان والو اپنے پاک پیغمبر دی آواز تو اپنی آوازاں اونچیاں نہ کریا کرو۔ اگر اللہ دے پاک پیغمبر کول نے پھر اونچی آواز کیوں کس دے ہو؟ کیوں اونچی آواز نہ ٹیک لگان دے ہو؟ کیوں نعرے بازی کر دے ہو؟ عقیدہ ہے حاضر ناظر نے، پھر اونچی آوازاں کیوں لگان دے ہو؟ وجہ کیا ہے؟ یا عقیدہ چھڑ دے ہو یا اللہ دے پاک پیغمبر دی بات مان لو، یا عقیدہ نہ رکھو کہ اللہ دے پاک پیغمبر حاضر ناظر نے۔ اگر حاضر ناظر نے پھر اونچی آواز نعرے نہ لگاؤ، نعرے بازی نہ کرو، ڈک لگا کے باجے لگا بجا کے ڈول لگا کے آپ دی آمد دا انتظار نہ کرو، یا اونچی آواز نہ لگاؤ، یا یہ عقیدہ نہ رکھو کہ اللہ دے پاک پیغمبر حاضر ناظر۔ اگر اللہ دے پاک پیغمبر حاضر ناظر نے، موجود نے، ہر جگہ موجود نے، پھر تسی اپنے اعمال نو برباد کر رہے ہو۔ کیوں؟ اللہ دا قرآن کہہ رہے اے ایمان والو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اگر تہاڈا نبی موجود ہوئے تو اپنے نبی دی موجودگی دے اندر اپنی آوازاں اونچیاں نہ کریا کرو، ان تحبط اعمالکم، ورنہ تسی اپنے اعمال نو برباد کر بیٹھو گے۔ اگر اللہ دے پاک پیغمبر حاضر ناظر نے پھر اے ڈول باجے بجانا، اے اونچی آواز نال نعرے کسنا، پھر ایک کام نہ کر لو، یا حاضر ناظر والا عقیدہ اپنا لو یا ڈول باجے بجا لو۔ دو عقیدے، ان دو باتیں ایک جمع نہیں ہو سکتی ہیں، یا تسی اللہ دے حکم دی نافرمانی کر رہے، تسی اپنے اعمال نو برباد کر رہے۔ میرے پاک پیغمبر دے ہوندیاں کوئی نبی مصلی تے کھڑا نہیں ہو سکتا، پھر اسی اپنے مصلی تے کیوں کھڑے ہونے اگر اللہ دے پاک پیغمبر حاضر ناظر موجود ہیں؟ نہیں، اللہ دا حکم ہے اے ایمان والو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، جو تھوڑا نبی موجود ہوئے اپنے پاک پیغمبر دے ادب و احترام دے اندر اپنی آوازاں اونچا نہ کرو۔ اس واسطے اللہ رب العالمین دے کولو دعا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح معنی اندر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ صحابہ کرام نے حکم سنیا، ڈر گئے، سہم گئے، گھراں دے اندر اپنے آپ معصور کر لیا کہ ساڈی آواز اللہ دے پاک پیغمبر دی آواز تو اونچا نہ ہو جائے۔ اتنا ڈر گئے اللہ دے حکم تو کہ کتے ساڈے اعمال برباد نہ ہو جائیں۔ تسی ایویں نہ کوئی دلیل، نہ کوئی بات، نہ قرآن و حدیث دے اندر اس بات دی دلیل موجود ہے کہ عید میلاد النبی منائی جائے۔ کیا صحابہ کرام نے منائی ہے؟ کیا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے دور دے اندر اے آپ علیہ الصلوۃ والسلام دا 12 ربیع الولادت دا دن نہیں آیا؟ حضرت عمر فاروق نے 10 سالہ خلافت کی تھی، کیا 10 دفعہ 12 ربیع الاول نہیں آیا؟ کیا حضرت عمر فاروق نے یہ دن منایا، یہ منان دا حکم دیتا، یا خلفائے راشدین نے منایا ہے، یا کسے تابعی نے یا کسے محدث نے منایا؟ یہ 100 سال تو بعد یہ روایت شروع ہو گئی، یہ رواج شروع ہو گیا، اسی دین دے نئی خرافات پیدا کر لی، یہ بدعت پیدا کر لی، بیت حسنہ پیدا کر لی کہ ہاں جی بدعت حسنہ ہے، یہ آپ دی آمد دی خوشی ہے۔ نہ میرے بھائیو، اسی اپنے اعمال برباد نہ کر لیے بدعت دے اندر آ کے، آپ دی نافرمانیاں کر کے۔ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ، ہر بدعت گمراہی اور ہر گمراہی جہنم اندر لے جائے گی۔ اس واسطے خرافات نے لائٹاں لگانا، جنڈیاں لگانا، اور اس طرح خرافات اس طرح نے کہ جنڈی دے اوپر نالین بنایا ہے، جوتا بنایا ہے، اور اپنے دروازے تے لگا لیندے نے کہ اللہ دے پاک پیغمبر دی آمد ہو رہی، نعوذ باللہ۔ کیا تسی اپنے والد دا استقبال، اپنے والد دا استقبال، اپنے والد دی جوتی دی تصویر کھینچ کے دروازے لگا دیو؟ کیا تھوڑا والد پسند کرے گا کہ میرا استقبال ہو رہے؟ کہ تسی اپنے والد دی تصویر دروازے لگا دی میرے والد صاحب آ رہے، کیا والد پسند کرے گا؟ وہی جوتی اتار کے تیرے سر چ مارے گا۔ کہ اللہ دے پاک پیغمبر دا استقبال
اسی جوتے تصویراں لگا کے جوتے دیاں نالین دیاں اپنے دربار تصویراں لگا کے آپ دی آمد کا انتظار کر، یہ آپ دی توہین ہے، یہ آپ دی گستاخی ہے، یہ آپ دے نال محبت نہیں، یہ آپ دے نال پیار نہیں۔ اس واسطے محبت اندر آ کے ایک کام نہ کیتا جائے کہ ہاتھوں ہی بڑھ جائیے، اسی اپنے اعمال نو برباد کر لئیے۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، اے ایمان والو اللہ اور اس دے رسول دی اطاعت کرو، اپنے اعمال نو برباد نہ کر لو، تباہ و برباد نہ کر لو۔ نہ سانو اللہ دے رسول نے حکم دیتا ہے کہ میری ولادت دا دن مناؤ، بار میں پیدا ہویا میری ولادت دا دن مناؤ۔ آپ علیہ الصلوۃ والسلام دے کول پوچھیا اے اللہ دے پاک پیغمبر جی تسی سوموار دا روزہ کیوں رکھ دے ہو؟ فرمایا میں سوموار دے دن پیدا ہویا اس واسطے میں روزہ رکھ دا۔ کیا آپ نے اس تو بعد یہ آکھیا کہ اے میرے صحابہ تسی بھی میری خوشی اندر آ کے روزہ رکھو؟ ہاں روزہ رکھنا کوئی اتنی بڑی بات نہیں کہ اللہ دے پاک پیغمبر دی خوشی ہے، لیکن نہ اپنے حکم نہیں دیتا کہ میری خوشی مناؤ اسی ایویں بلا وجہ خوشی مناؤ۔ اصل اندر محبت یہ ہے کہ آپ دی تمام شریعت تے عمل کیتا جائے، آپ دی سنتاں تے عمل کیتا جائے۔ اسی نماز پڑھنی کوئی نہیں، آپ مسجد آنا کوئی نہیں، ہاں جی 12 میں بڑی محبت کا اظہار ہو رہے تھے، اسی بڑی محبت کرتے ہیں، بڑا میں عاشق کے رسول ہاں، میں بڑی محبت کریں، کھے محبت ہے، نماز پڑھدا نہیں، سنتے رسول چہرے تے سجاندہ نہیں، یہی میں محبت کر رہے ہیں۔ ان محبت آخدے نہیں، محبت یہ ہے کہ آپ نے فرمایا کہ نماز پڑھو، میری سنتاں دے عمل کرو، میری اطاعت کرو، میری فرما برداری کرو، میری صحابہ طریقے دے عمل پیرا ہو۔ یہ ہے محبت، یہ ہے پیار۔ یہ محبت نہیں نماز پڑھنی نہیں تے 12 ربیع منا رہے ہیں جی، کیا عاشق رسول ہے محبت رسول؟ نہ میرے بھائیو، اس اے دین نہیں، اے اسلام نہیں، نہ سانو اسلام نے حکم دیتا ہے، نہ ساڑھے دین نے حکم دیتا ہے، نہ اس قرآن نے حکم دیتا ہے، نہ سانو اللہ دے پاک پیغمبر دی شریعت نے حکم دیتا ہے۔ یہ ساڑھے مولویاں نے کھانے دا بن بنا کے پیسے دی لالچ اندر آ کے یہ نئی بدعت ایجاد کیتی ہے۔ اللہ رب العالمین سانو بدعات تو بچنے دی توفیق عطا فرمائے، سانو حقیقی معنی اندر اللہ دے پاک پیغمبر دے نال محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ اے میرا پاک پیغمبر انہاں لوگاں نو کہہ دیو اگر تسی چاہندے ہو اللہ تہاڈے نال محبت کرے، اللہ تہاڈے نال پیار کرے، فَاتَّبِعُونِي میری پیروی کرو، میری اتباع کرو، میرے سنتاں تے عمل کرو، میری اطاعت کرو گے یحببکم اللہ، تہاڈا رب تہاڈے نال محبت کرن لگ جائے گا، تہاڈے نال پیار کرن لگ جائے گا۔ یغفر لکم ذنوبکم، اور اللہ تواڈے نال پیار نہیں کرے گا بلکہ اللہ رب العالمین تواڈے سارے گناہوں کو معاف کر دے گا۔ اس واسطے محبت کی جائے، محبت اے ہے کہ آپ دی گل نو منیا جائے، بس آپ دیاں سنتاں تے عمل کیتا جائے، یہ ہے اصل محبت، یہ ہے اصل پیار۔ اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ